میری پرانی نظم ہے، کلام میرا پرانا ہے لیکن کلام ہے میں کو فرمائش کی تھی یہ سب کو لازمی سنا ہونی ہو اساں اصحاب دے بردے سبائی لوگ کیوں سڑ دے اساں اصحاب دے بردے سبائی لوگ کیوں سڑ دے اساں اصحاب دے بردے سبائی لوگ کیوں سڑ دے اساں اصحاب دے بردے سبائی لوگ کیوں سڑ دے اساں اصحاب دے بردے سبائی لوگ کیوں سڑ دے اساں اصحاب دے بردے جنا تن مرد دھن اسلام دی خاطر لٹایا ہے بنا تن مرد دھن اسلام دی خاطر لٹایا ہے جنا احد بدر خندق اندر رب کو منایا ہے انہوں رب کو منایا ہے تے جنت دے وچ وسدے سبائی لوگ کیوں سڑ دے تے جنت دے وچ وسدے سبائی لوگ کیوں سڑ دے اساں اصحاب دے بردے سبائی لوگ کیوں سڑ دے اساں اصحاب دے بردے دے ایمان دا قسم خدا خود آپ چیدہ ہے ایمان دا قسم خدا میں پوچھیا ہے قرآن کنوں میرے سائند صحابہ کیا گن میں کو پاک قرآن جواب دیتے اے راضی رب دی رضا گن ہر لغزش تو محفوظ بھی ہے تے آپس وچ روحا ماگن بس طیب انہاں دی عظمت دے یہ بدر حنین گواہ جدے ایمان دا قسم خدا خود آپ چیدہ ہے خدا خود آپ چیدہ ہے جدہ خود آپ چیدہ ہے رضی اللہ عنہم دی سند رب صحیح بھی دیدہ ہے سند رب صحیح بھی دیدہ ہے اسا قرآن پہ پڑھ دے سبائی لوگ کیوں سڑ دے اسا قرآن پہ پڑھ دے سبائی لوگ کیوں سڑ دے اسا اصحاب دے بھر دے سبائی لوگ کن شاگرد مدنی دے تے مدنی صحیح پڑھایا ہے شاگرد مدنی دے تے مدنی صحیح پڑھایا ہے مدنی صحیح پڑھایا ہے سبق جہاد کا مدنی صحابہ چا پکایا ہے صحابہ چا پکایا ہے تہوں صفتہ پہ کر دے سبائی لوگ کیوں سڑ دے تہوں صفتہ پہ کر دے سبائی لوگ کیوں سڑ دے اسا اصحاب دے بھر دے سبائی لوگ کیوں سڑ دے چکو رب نے روحا ماؤ دے دھاگے وچ پرویا ہے جکو رب نے رحمان دے دھاگے وچ پرویا ہے دھاگے وچ پرویا ہے ہاتھے تو کری نہ
لٹایا مال زر اپنا سائیں دے اشارہ تو لٹایا مال زر اپنا لٹایا مال زر اپنا اولادوں تے جڑا داناریاں لٹوایا گھر اپنا انہاں لٹوایا گھر اپنا بتائے آپ رب در دے صدائی لوگ کیوں سڑ دے بتائے آپ رب در دے صدائی لوگ کیوں سڑ دے اصحاب دے کلام ہے جو میرا کوئی فکر چھوڑنا واسطے اصحاب دے بار دے سونے سائیں دے صحابہ دی ادا رب نو پسند آئی سونے سائیں دی صحابہ دی ادا رب نو پسند آئی ادا رب نو پسند آئی حالڑیوں لڑایا تے وفا رب نو پسند آئی وفا رب نو پسند آئی لٹائے مال زر گھر تے صبرے لوگ کیوں سڑ دے لٹائے مال زر گھر تے صبرے لوگ کیوں سڑ دے اصحاب دے بر دے سارے ہدایت دے ستارے یار مدنی دے سارے ہدایت دے ستارے یار مدنی دے ستارے یار مدنی دے مد گھٹ تو علا تمنا اہن حبدار مدنی دے اہن حبدار مدنی دے یہ تھے یار تو صدقے یہ تھے یار تو صدقے یہ تھے یار تو صدقے سبائی لوگ کیوں سڑ دے اصحاب دے بر دے کیا کو سبحان اللہ میرے زور تو بھی صدقے تھے تھوڑی چوک تو بھی صدقے چھک کیا نادرہ چھک کیا کو جا سبحان اللہ اصحاب دے بر دے ہر موڑ تے اسلام دا پرچم بلند کیتا انہاں ہر موڑ تے اسلام دا پرچم بلند کیتا اسلام دا پرچم بلند کیتا کہو طیب صحابہ دی غلامی نو پسند کیتا غلامی نو پسند کیتا اساں جھان دا لڑ پھڑ دے اساں جھان دا لڑ پھڑ دے اساں جھان دا لڑ پھڑ دے سبائی لوگ کیوں سڑ دے اساں جھان دا لڑ پھڑ دے سبائی لوگ کیوں سڑ دے اساں اصحاب دے بر دے سبائی لوگ کیوں سڑ دے اساں اصحاب دے بر دے سبائی لوگ کیوں